السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ تے اج اسی اپنے پیلی چ آئے آں۔ مربع تے اینوں خیر نہیں آکھ سکدے بھئی تھوڑی زمین اے، بہرحال مربع ہی آہندے ہوندے نیں، بھاویں کنال وی ہووے۔ اوتھے بیلی لگے ہوئے ہن سپرے کرن واسطے، تے انہاں نال گل بات وی کرنے آں تے پورا نظارہ تہاڈے نال شیئر کرنا۔ تسی ویڈیو۔ کی حال چال اے مہر صاحب، طبیعت صحت ٹھیک اے؟ اچھا، کیہدی سپرے کردے بندے او؟ ایہہ سُنڈی دی جی۔ نہیں، ایہہ پکاویں مکئی؟ نہیں، ایہہ گاچا اے، پکاویں نوں ریڈی کرنا۔ تے گاچے نوں وی کردے پئے او؟ سُنڈی دی آ، مڑ اوہدے وچ میں تاں گاہ گوہ دی، گاچے نوں کی کرنا؟ ہاں بھائی، توں سنا۔ ٹینکی دا کتنا لیندے پئے او؟ 80 روپے۔ 80 روپے؟ اچھا، اچھا۔ ایہہ شروع توں ریٹ اے کہ گھٹ، ہن مہنگائی دی پاروں ودھایا نیں؟ مہنگائی دی وجہ۔ مہنگائی دی وجہ توں۔ اگے کتنا ریٹ آ؟ اگے 70۔ 70 روپے۔ کتنے کو دن ہو گئے ودھائے نوں؟ ہو گیا، مہینہ ہی ہو گیا۔ مہینہ ہو گیا۔ تیل ودھن نال۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ تیل تے ویسے بڑا ودھ گیا اے۔ کی آکھسو، حکومت نوں کی آہندے او؟ حکومت نوں کی آکھنا اے؟ ٹھیک اے، جتھے چلی جاندا، فیر ہن کی کریے؟ نہیں، ایں تے نہیں نا گل بننی، آپاں چپ کر۔ ہن حال والی وی پاوے، مزدور دی کاہے سننی؟ اچھا، اچھا۔ مزدور دی سندا کون اے؟ گل تاں صحیح۔ ٹھیک اے، زمیندار اے تے اوہ آپدی چیز the rate لیندا اے، مزدور دی مزدوری لے جاندا ہی نہیں۔ ایویں گل، صحیح گل۔ اوہ آہندا بس ٹھیک اے، اوہ آہندے ساڈیاں فصلاں ایں ہو گیا، فلان ہو گیا، مہنگائی ہو گیا، اسی کی کریے؟ تے ووٹ کیندا اے اس واری؟ ووٹ تحریک لبیک والیاں دا۔ اچھا، اچھا، لبیک یا رسول اللہ۔ ہاں جی۔ ماشاءاللہ۔ جی، اوہ آکھدے نیں نا کہ جیہڑی کھیتی ہوندی اے، سائیاں سیتی ہوندی، جے سائیں کھلوتے رہون تے کھیتی دی جیہڑی اے نا، جیہڑی فصل اے، بندے نوں بھکھا نہیں مرن دیندی۔ لیکن ہویا انج اے کہ لوک دودھ تاں پینا چاہندے نیں، لیکن مجھ نہیں رکھنا چاہندے۔ اس طریقے کدی وی نہیں ہونا۔ ایہہ مہر صاحب میرے گوانڈھی نیں جی، مربے ولوں۔ اونج وی اسی بچپن جیہڑا انہاں دا ساڈے ہتھاں چ جوان ہوئے نیں۔ اچھا، تے ہن بھوئیں وکھرے وکھرے ہو گئے نیں بھرا؟ نہیں، اکٹھے سارے۔ اکٹھے نیں؟ جی۔ اچھا، اچھا۔ ایہہ جی جتھے تصور علی جا رہیا اے، ایہہ ساڈا رقبہ اے۔ تے پیو فوت ہون توں بعد ایندے لئی دھیان چنگا کوئی نہیں ہویا۔ ہن تصور علی تے امید اے کہ کرسی فصل، پڑھدا وی پیا تے پیندا وی میں جناب ایہہ سنبھالنا۔ کلا نہیں آیا، تصور علی دی دادی وی نال اے۔ آہ سامنے کھلوتی اے۔ اس آکھیا مینوں بھائی مربے لازمی لے چلو۔ ہے بزرگ اے، پیراں توں ذرا تینوں پتہ جے بزرگ ہوندے مڑ ٹریندا وی نہیں۔ تے اوہ وی نال آئی تصور دے۔ ایہہ جناب جوار دی نے سٹیاں لاونیاں۔ تصور علی۔ ہاں؟ ایہہ میں جوار لاہون والی تے کائی نہیں، تے سٹی ویکھ کیڈی کیڈی کھڑی۔ تصور علی آہندا بھئی لینے آں۔ میں اگاں آ کے ویہندا پیا، نرا بلو ایہدے چ بی اے چوکھا پیا ہویا۔ نا، ایہہ پوترا لاہون والی کائی۔ اینوں تے پھوکو، پھوک تے تے آ دا بھوئیں ویلی کرو۔ سوہنے، تے اگاں جیہڑی شے گڈنی نے، اینوں وہا کے سٹیا چا وچ، گڈیا شا چائی نا۔ ہن ایندے وچ آپاں کنک گڈنی۔ ہیں؟ ہاں۔ ہڈو آ تیلے جے ہے نا، نہیں؟ ایہہ تاں تیلے جے نے، ایہہ کائی نہیں۔ سوہنے، ایہہ کائی نہیں میرے پتر۔ تصور تے چاچے نے دتی آئی۔ بھئی گڈسی تے آپ ہی کھاسی۔ آپ ہی کھاسی، اوہ اگاں وگ گیا۔ اوہ لو۔ کئی کھالیاں ہوندیاں نے، واہ واہ، آہ کھالیاں بنیاں پئیاں۔ میں تاں چھکدی آسے انہاں دا چم، تے چم چھک تے میں اُتے بہہ کے اوہدے کول کر۔ میں آئی ہاں صرف آہ تیرے دو لگدے دی پاروں۔ جو میں چڑھی جاساں، چڑھی ہوساں، میرے پیر تاں خراب۔ میں تے مربے اپڑیندا نہیں، میں تاں مربے دی ڈاڈھی عشق نال جاندی آ، ست نال وی۔ دعا اللہ تیرا بھلا کرے، اوتھے بعد کم کریندی آ سو۔ ایہہ ہن تصور علی نے، ہن توں ہے، تساں دوواں کراونا ہے ساتھوں۔ ہاں۔ ایہہ اسی کر لے کم تے ہو گیا۔ تہاڈے کول تے نہیں۔ ایہہ بھوئیں ویکھ نا ویران ہوئی پیا ساڈا جی، ساڈا تعلقہ بھوئیں دا جیہڑا ویران ہویا پیا، گڈن اٹھے۔ پیا مڑ میرے نہ آون دے وچ۔ اماں دے ساڈا قصور کوئی نہیں، جنوں دتی ہے، اوہنوں چاہیدا اے اُتے کھڑوندا۔ اُتے کھڑوندا، اٹھویں۔ اینوں کھاد گندا۔ آ بھاویں چوکھا وی بی ایندے وچ ہا، ایندے وچ آ برا گیا نہ جمدا، تے ایندی سٹی ہووے آ سوہنی، ایندے وچ 5-6 من جوار لائے پوے آ۔ اگر 600 توں من ہے، 6000 توں۔ گڈے اماں نہ گڈے تے میں تے بلال۔ بالکل پتر، ہن تساں گڈنی ہے، ایہہ تہاڈی ملکیت ہے تے تساں گڈنی۔ ہن اماں توں تے مربے چ ہی نہیں اپڑیندا پیا، میں کی کراں؟ اصل تاں ہویا انج کہ ایہہ دتی آئی بھرا نوں بھوئیں بھئی توں اینوں گڈی رکھ تے ادھی آپ کھا، ادھی سانوں دتی رکھ۔ اوہنے کی کم کیتا؟ اوہنے جناب اٹھویں حصے تے پانی والے نوں رلا لیا تے آپ اوہ الگ لاہور گیا۔ اوہ لاہور لگ گیا مڑ۔ ایہہ تے ایہہ ہن مڑ جیہڑی واہی ہوندی اے، ایہہ تے سائیاں دے نال ہوندی اے۔ ایہہ تے گل کائی نہیں۔ سائیاں نال۔ ہن تصور علی جناب ہو پیا اے۔ تصور پیا آہندا بھئی میں تے بلال جیہڑے آں نا، ایہہ اساں واہی کرنی۔ اساں واہی کرنی۔ تے انشاءاللہ اتے بس مینوں چڑھا لیاویں سائیکل تے۔ تے اتے میں بس تہاڈے کول بس ایں کرو وے، ایں کرو وے، ایں کرو۔ تہاڈے کول میں گڈیساں۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ہاں۔ تے ایہہ ہن جوار آپاں ایویں کچی ویچی؟ نہیں، ایویں ویچ، اجے کوئی پچھدا ہی نہیں۔ تصور علی دھیان نال، اماں دی بانہہ نپ لویں آ۔ کی بنانا؟ اکھاڑا۔ اتھے تیرے چاچے دا ہوندا اکھاڑا۔ اماں کوں پچھ۔ اتھے میں وستا کرنا۔ عابد ہن جیہڑے عابد حسین ہے، او کیہڑے ماں پیو نال گل کر گیا؟ ویکھیا ای؟ توں ایویں کریسیں؟ نہیں، میں تاں ایویں کردا۔ اے میں تاں حلال دا ہاں، میں حرام دا نہیں ہاں۔ تے جیہڑے حرام دے ہوون، او ایہو جہے کم کریندے نے۔ تے اوتھے لاہور ملی بیٹھا مامیاں کول، تے پیو اوندا دھکے کھاندا بندہ روزی دے مگر۔ اماں تاں جو فون کیتا ہا، تے تینوں آکھیا سوں کہ نہ میں اج آنا، نہ کل آنا، تے مڑ ساڈا کتھوں آوے؟ کوئی نہیں۔ ہاں اماں، میرے پیو نوں کہہ سمجھا؟ تیری جیہڑی فتح آئی دادی، تیرے پیو دی پھپھی، اوس اینوں سانبھ آئی ہے۔ 9 مہینیاں دا ہا جو چال گئی ہوئی ہے۔ سوہنی، او سانبھ آئی ہے۔ سوہنی، او آئی ہے تارے کیانی، پیو دے بوہے تے بیٹھی رہی ہے، او پرنی نہ ہی آئی ہے۔ اچھا۔ سوہنی۔ یعنی کہ او میری وڈی دادی آئی تے توں میری نکی دادی ہے۔ ہاں جی۔ تے جیہڑا عابد حسین ہے، او آدی وڈی دادی دے مرنے تے نہیں آیا، تے او ساڈا کتھوں ہو گیا؟ تے لاہور آلے ہن کیہڑی امید رکھی بیٹھے؟ عابد حسین، جے توں میری ویڈیو ویہندا پیا ہے، تے ہک گل یاد رکھ لا، جیہڑے کجھ توں ماں پیو نال کرنا، ایہو تیرے نال ہونا ہی۔ تے میری ویڈیو اگر توں ویکھدا پیا، تے اس ویڈیو تے غور ضرور کر۔ ماں، اگاں ڈھاری ویکھی تے کیلے ویکھ کے مڑ گھر چلے۔ چلو، اٹھیو۔ جی ناظرین، ساڈے کیلے وی ہن، اگوں پانی لگا پیا نے تے تہانوں نیڑے جا کے دکھاواں۔ کیلے ہی ہن، امب وی ہن۔ اللہ تینوں گھنے رزق دے، اللہ تیری پڑھائی وچ اضافہ کرے، اللہ تینوں ماں پیو دے فرمانبردار۔ ایہہ وڈی ہوئی کھڑی ہے۔ ایہہ ہکا کھڈی ہے۔ ایہہ چار پنج جان وڈھ لئی۔ میں تو روز آواں۔ آہ ویکھ لگی کھڑی ہے۔ آہ ویکھ وے، آہ جنگل بنے پئے نے۔ آہ ویکھ۔ ایہہ چا لیندا نا، بس میں چواواں۔ آہ گل نہیں ہے۔ جی ناظرین، آہ ساڈی پہلوں ڈھاری ہوندی ہئی، ہن تاں ویران ہو گئی خیر۔ پہلوں آباد ہوندی ہئی تے دادی گل سناندی ہے کہ اتھے ہک وڈی ٹاہلی ہوندی ہے۔ اسی ڈھاری نوں تاں خیر نہیں سمجھنے ہاں، تے ٹاہلی اسی ویکھی ہوئی ہے۔ ناظرین، ہک شعر توں آپاں اس ولاگ ویڈیو دا اختتام کرنے ہیں۔ شعر سنو۔ دنیا دے شربت ہک پاسے، میرے دیس دا گنا ہک پاسے۔ اجازت دیو، ملنے اگلی ویڈیو تے۔ تہاڈا میرا رب، پاکستان زندہ باد۔